اللہ تبارک و تعالیٰ حضرت داود علیہ السلام نے فرمائیے کہ اے داود اگر میں تین وکھاواں نا کہ میں اپنے گناہگار بندیاں نال کتنی محبت آ تیرا اندروں کلیجہ پاٹ جاوے تو میری نیکاں نال محبت کیوں سی جناب یہی تو وجہ ہے اللہ تبارک و تعالیٰ اجر اتنا کہ دینا نا حد کر چھڑنی ہے اس نو اجر کریم و قیامت والے دن جڑے نیک لوگ ہیں انہاں دیا 50% توتاں نا انہاں لوگاں دی قبراں دے نال جناب علی براق بیٹھے ہونے اور جنہاں دے زیادہ عمل ہیں نا مطلب اعلیٰ ترین انہاں دا تو مطلب معاملہ ہی بڑا جدا انہاں دے او براق ہیں وہ سکنٹاں وچ اڑ کے جناب پل صراط کراس کر لینی ہیں تو اس بندے بعد وچ پوچھنا وہ یا اللہ پل صراط کدا گئی ڈٹھی نہیں اللہ پاک فرمانا با تو جس ویلے زندگی وچ ہر ویلے میری یاد وچ رہا اور میرے نال جڑیا رہا میرے نال محبت کردا رہا تین اسی کیوں وکھاوی گیا ڈاڈا معاملہ ہیں ڈاڈے معاملے بات اپنے نال تو نہیں نا کیتے ویندے غیراں نال کیتے ویندے ٹھیک ہے تو ویکھو دوجے معاملہ وہ بھی ہونا بھئی جنہ ایک پیر دردیاں وینا گڑبنجی پرنا جہنم دے وچ ٹھیک ہے یا وہ بھی لوگ ہون گے جنہ پیراں نال ٹر کے قدماں نال ٹر کے وہ 15,000 مطلب ہے نا سال دا سفر جڑا وہ طے کرنا اندازہ تسی کرو بوال نالوں باریک تلوار نالوں تیز یہ وہ لوگ نو جنہ اتھا یاشی جناب کٹی ہوئی ہے اور موج کردے بدے کچھ عمل انہوں نے نیک بھی ہیں مندے ہیں اللہ پاک نو لیکن یہ بات دا خمیازہ انہیں بھوگنا تو جنہ مطلب اپنے عمل دیکھو نا ہوں تسی جس بندے دے 50% سوچو والا جدے 50% عمل نیک ہیں یعنی ادھے عمل وہ دے مکمل طور تک 50 ضرب دا کتنے ہو گئے 500% اے وہ بندہ بھائی جن براکاں جناب چاہ کے لے وینا ٹھیک ہے اور پتہ ہی نہیں چلنا اور پھر اجر ہم بغیر حساب بھی ہے تو اجر کریم کہ انہوں دتے ہی رب نے ہونا ہوں روایت چاہتا بھائی جڑے باغات ہیں نا جنت دے ہوں سنیا 70,000 رسول پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان قسم دے اتھا پھل ہیں اور 70,000 دا جڑا سیگا نا عربی زبان دے وچ دا مطلب یہ حد شمار حساب ہے ہی کوئی نہ ہے ہی کوئی نہ اینو آدھن جناب اجر کریم کہ اچھا پھر تسی ویکھو باہر پھل دا ذائقہ یہ درخت سیب دا ہک نا او دے اتنا مثال دے طور تا پھل لگو سیباں تا جی 1000 سیب قرآن دے بقول ہر سیب دا ذائقہ جدا ہے تے جناب اتھا ہر جیڑا بوٹے چھڈو جیڑا ایک دانا نا اے دانا ٹھیک ہے پھر ادھے وچ یہ بھی تخصیص ہے دیکھو کہ تسی جناب کھانا شروع کیتا اب گت خیال آیا کھاندہ مالٹا پے ہو بھائی بن جاوے سیب وہ سیب بن بینا پھر تو خیال آیا اب انار یار کدی ہوئے وہ انار بن جاوے گا 70 باری انجے تسی سوچتے جاؤ گے 70 باری ذائقے جدا ہوندے جان گے اور وہ بندا جائے گا اس انداز وچ ٹھیک ہے تسی ہن سوچو صحیح بھلا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات تواڈے واسطے تیار کے کچھ کیتا اسی کیڑے بدبخت ہاں حقیقت گل اور یار کدی ساڈا 50% عمل ٹھیک ہوئے نا وہ 50 اصل وچ 500 بھی کتھا اللہ تعالیٰ تے پتنی وہ تحدی کر چھڑنی اس دور وچ جے اسی لگے بدے ہاں نا ظلم دا دور آ بدماشیاں دا دور آ اگر ساڈا عمل 50% تو خدا دی قسم رب تعالیٰ پتنی کتنے کروڑ% جناب یہ نظام بنا چھڑنا کہ اس دور وچ جس دور وچ کوئی بندہ عمل نے کردہ ہی نہ ویکھو اللہ دیا بندے آج جس سوچ کے اللہ تبارک و تعالیٰ دی محبت وچ آ کے اللہ تبارک و تعالیٰ دے نال جناب جڑ کے نیک عمل کرنے خدا دی قسم میرا ایمان ہے یاد اللہ تعالیٰ ان کروڑاں ارباں خرباں گنا اجر دیتی ہونا بس